جو نبی پاک علیہ السلام دی بیوی ہے انہاں نو فرمان لگے تو عائشہ دی ریس نہ کریا کر، تو عائشہ دے نال مقابلے نہ کریا کر، تینوں نہیں علم کہ عائشہ تے میرے نبی نو سب تو زیادہ محبوب ہے۔ ایک کون گواہی دے رہے ہیں؟ میرے پیغمبر علیہ السلام دے سسر، میرے پیغمبر علیہ السلام دی دوسری بیوی دے باپ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ وہ بھی گواہی دے رہے ہیں کہ نبی پاک علیہ السلام نو سب تو زیادہ محبوب بیویاں وچوں تے اما جی عائشہ صدیقہ نے۔ کہو رضی اللہ تعالی عنہ۔ کون عائشہ صدیقہ؟ میرے پیغمبر علیہ السلام نو کنی کو محبت ہے، کنہ کو پیار ہے، اپنیاں ساریاں بیویاں نالی میرے نبی علیہ السلام نے محبت کیتی ہے، اور دنیا جہان دے لوگاں نو دسے کائنات دے لوگوں بیوی نال محبت کرنا جرم نہیں، بیوی نال محبت کرنا عیب نہیں، بیوی نال محبت کرنا ایک کوئی غلط بات نہیں، بیوی نال محبت کرنا او دا خیال رکھنا ایک کوئی مردانگی دے خلاف نہیں۔ آج دے ساڑے اس معاشرے دے اندر حالات نے کہ اگر کوئی بیوی نال محبت کر دے وہ محبت دا اظہار کر دے، اگر کوئی بیوی دا خیال رکھ دے، اگر کوئی بیوی دیاں ضروریات پوریاں کرن دی طرف توجہ کر دے، وہ ماں دے نزدیک بھی رن مرید بن جاندے، وہ بہناں دے نزدیک بھی رن مرید بن جاندے، وہ دوستاں یاراں دے نزدیک بھی رن مرید بن جاندے، وہ لوگاں دے اندر بھی رن مرید بن جاندے۔ اے جناب بیوی دا بڑا خیال رکھ دے، اے بیوی نال بڑی محبت کر دے۔ اور ظالموں سنو، بیوی نال پیار کرنا سنت ہے میرے پیغمبر محمد رسول اللہ دی صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر علیہ السلام اپنیاں بیویاں نال محبت کر دے، پیار کر دے اور بے بہا کر دے، اور آپ انہاں دیاں ساری ضروریات دا خیال ہر لحاظ نال رکھ دے۔ اب دیکھو نا اللہ دے پیغمبر نو کنی کو محبت ہے، کنہ کو پیار ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال۔ ایک دفعہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام سفر تے جا رہے نے، تے سفر دے اندر اللہ دے نبی جدوں بھی جاندے تے آپ کسے نہ کسے بیوی نو نال لے کے جاندے۔ آپ علیہ السلام انہاں دے درمیان قرآن دادی کر دے، جیدہ نام نکل آؤندا انہوں نال لے کے میرے نبی سفر وچ جاندے۔ تے ایک سفر دے اندر اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دا نام آ گیا۔ اللہ دے پیغمبر علیہ السلام انہاں نو نال لے کے چلے گئے، سفر وچ جا رہے نے۔ اللہ دے نبی کدی سوار ہوندے نے، کدی پیدل چلن لگ پیندے نے، تے صحابہ بھی نال نے، لاؤ لشکر میرے پیغمبر علیہ السلام دے نالے۔ تے اللہ دے نبی فرماندے نے اے سپاہیو تسی اگے چلے جاؤ، سانو پیچھے چھوڑ دیو۔ اللہ دے پیغمبر خلوت چاندے نے، علیحدگی چاندے نے، اپنی بیوی دے نال الگ ہونا چاندے نے۔ تے لشکر والیاں نے، صحابہ نے سمجھیا کہ نبی پاک علیہ السلام دی اے منشا ہے۔ صحابہ اگے نکل گئے، نبی پاک تے اللہ دے نبی دی بیوی پیچھے رہ جاندیاں نے۔ تے نبی پاک فرماندے نے عائشہ آنا ذرا دوڑ لگائیے، آنا ذرا دوڑ دا مقابلہ کریے، کیوں جی آج دا کوئی بڑے تو بڑا اپنی بیوی دا خیال رکھن والا وہ بھی اس طرح دی محبت دا اظہار نہیں کر سکتا جیڑا میرے مصطفیٰ علیہ السلام نے کی دے۔ آنا ذرا دوڑ لگائیے۔ اما جی فرماندیاں نے میں نبی پاک علیہ السلام نال دوڑن لگ پئی، تے میری عمر ہلکی پھلکی سی، جسم بھی ہلکا پھلکا سی، تے میں نبی پاک تو اگے گزر گئی، اللہ دے نبی پیچھے رہ گئے، تے معاملہ ختم ہو گیا۔ تے ایک پھر سفر دے اندر تے اللہ دے نبی علیہ السلام کچھ سالاں تو بعد دی گل
چلے تے پھر سفر دے اندر میرے پیغمبر نال اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے نبی پاک فرماندے نے عائشہ آنا پھر دوڑ لگائیے. اما جی فرماندیاں نے ہن میری عمر تھوڑی زیادہ ہو گئی ہے, جسم بھی میرا بھاری ہو گیا ہے. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے چل عائشہ دوڑ لگائیے تے دوڑ لگائی تے میں پیچھے رہ گئی. نبی پاک علیہ السلام اگے لنگ گئے تے نبی پاک فرماندے نے جدو آپ روکے نا تے فرماندے نے عائشہ فتلکا بے تلکا, او تو اگے لنگ گئی سے, اج میں اگے لنگ گیا وا, میں تیرے کولو بدلہ اپنا لے لیا. اے محبت دیاں باتاں نے, اے پیار دیاں گلاں نے کہ میرے پیغمبر علیہ السلام اپنی بیویاں نال اس طرح محبت دا اظہار کردے نے, اس طرح پیار دا اظہار کردے نے. اے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا جنہاں نال میرے نبی نو سب تو زیادہ محبت ہے, اور محبت دا اظہار کیویں کیتا ہے عید دا دن ہے. اے بھی جڑا واقعہ بیان کرن لگا صحیح بخاری دے اندر آوندا ہے. عید دا دن ہے, اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندر تشریف فرمان ہے تے عید والے دن مسجد نبوی دے اندر حبشیاں نے نیزہ بازی شروع کی تھی, تلوار بازی گتکا کھیل رہے نے, خوشی دا موقع ہے, خوشی دا دن ہے, ایک گتکا کھیل رہے نے, نیزہ بازی کھیل رہے نے. تے اما جان فرماندیاں نے سونیا میں بھی دیکھنا چاہنی ہاں. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے دروازے دے اندر کھڑے ہو جاندے نے. اما جان فرماندیاں نے نبی پاک علیہ السلام انج چگاٹ نو ہاتھ پا کے کھلو جاندے نے تے مینوں اپنے پیچھے آپ نے کھڑا کر لیا ہے. میں آپ دے کندھے دے اتوں دی اے سارا منظر حبشیاں نو کھیڑ دیاں وینیاں پئی تے اما جی فرماندیاں نے میں کتنی کو دیر کھلو کے ویندی رہی. اے دا اندازہ ایتھوں لگاؤ ایک چھوٹی بچی تے میری بھی عمر ہو تو ہلکی پھلکی سی, 9 سال دی عمر وچ نبی پاک دی زندگی وچ آئیاں اور 18 سال دی عمر وچ اللہ دے نبی وفات پا گئے, یعنی بالکل حالے نو عمری ہے, جوانی دی عمر ہے. تے ایک چھوٹی بچی دا کنہ کو کھیل دے اندر دلچسپی ہوندی ہے, کنی کو کھیل دے اندر جناب شوق ہوندا ہے ویکھن دا. تے فرماندیاں نے میں کتنی دیر تک ایتھے کھلو کے انہاں نو کھیل دیاں دیکھ دی رہی. میرے پیغمبر علیہ السلام تھوڑی دیر گزر دی, آپ فرماندے عائشہ ہون اللہ دے نبی حالے تھوڑی دیر ہو ٹھہر جاؤ. اللہ دے نبی پھر کھلو جاندے, میں پھر ویکھن لگ پیندی. فرماندیاں نے میں کتنی دیر کھڑی ہو کے اوتھے دیکھ دی رہی, جدوں میں آپ پیچھے ہٹی اودوں ہی نبی پاک پیچھے ہٹے. یعنی آپ نے مینوں نہیں آکھیا کہ بس کر ہن میں تھک گیا, پیچھے ہو جا بس بڑا ہو گیا ہے. اے محبت دی علامت ہے, اے پیار دیاں گلاں نے کہ اپنی بیوی دے نال اس طرح محبت دا اظہار میرے پیغمبر علیہ السلام فرما رہے نے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال, اور کتنی کو محبت ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اما جی عائشہ صدیقہ دے نال. تے جویں اللہ دے نبی نو حضرت عائشہ نال محبت ہے, ایویں حضرت عائشہ نو میرے پیغمبر نال بھی محبت ہے, میرے نبی نال بھی پیار ہے. میں تے روایات دے اندر پڑھیا ہے اما جان رات دے وقت اٹھ دیاں اک کھل جاندی تے اگر اللہ دے نبی بستر تے نہ ہوندے, اللہ دے پیغمبر علیہ السلام نو بستر تے موجود نہ پاندیاں, اللہ دے نبی نو تلاش کرن لگ پیندیاں, لبن لگ پیندیاں. اے محبت دی علامت ہے نا, پیار دیاں گلاں نے نا. ایک دفعہ اللہ دے پیغمبر علیہ السلام دی واری اما جی عائشہ دے کر دے اندر ہے, رات دا ٹائم ہے تے میرے اما عائشہ صدیقہ نو جاگ آئی, اکھ کھلی تے بستر تے نبی پاک نو نہ پایا. تے گھراں دے وچ اودوں ہنیرا ہوندا سی, چراغ کوئی نہیں سن, لائٹاں کوئی نہیں سن, روشنیاں کوئی نہیں سن. انج ہنیرے دے اندر ہاتھ مار مار کے میرے نبی نو لبن لگیاں تے اللہ دے پیغمبر دے پیراں دے اوتے ہاتھ جا پیندا تے ویکھیا کی ہے پیر زمین تے گڈے نے, میرے نبی سجدے وچ پے نے تے رب کولوں دعاواں کر رہے نے. اے میرے پیغمبر
अलैहिस्सलाम नल इतनी मुहब्बत कर दिया ने, एक रात जाग आई ते वेखिया मेरे पैगंबर बिस्तर ते मौजूद नहीं, इंज हाथ मार मार के तलाश कीता ते अल्लाह दे नबी घर विच भी मौजूद नहीं, ते उठ पईयां ते उठ के मेरे नबी नूं लभन लग पईयां। जिथे जिथे मेरे पैगंबर जांदे सन अम्मा जान नूं पता सी कि रात नूं आप कदी इत्थे टुर जांदे ने कदी उत्थे टुर जांदे ने, ते लभदियां लभदियां जनाब मेरे पैगंबर अलैहिस्सलाम दे पिछे जन्नतुल बकी दे अंदर चलियां जांदियां ने, कब्रस्तान दे अंदर गईयां ते वेखिया कि अल्लाह दे नबी उत्थे कब्रस्तान मौजूद ने, दुआवां पे करदे ने और नाम कब्रां वालियां वास्ते रब कोलों मगफरत दी दुआ पे करदे ने, ते दौड़दियां वापस आ गईयां। ते सुबह होई ना ते अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल तज़किरा कीता, सोनिया राती तुसी बिस्तर ते नहीं सो, मैं ते तुहानू लभदी कब्रस्तान डुर गई ते कब्रस्तान तुसी मौजूद सो, मैं फटाफट वापस आ गई। आप भी फरमांदे ने हाँ मैं भी वेखिया जिवें कोई काली काली शैल लगी जाती है बई, मैं क्या पता नहीं कौन है। ते अम्मा जान फरमांदियां ने सोनिया मैं ही सा, मैं तुहानू लभन तुहाडे पिछे कब्रस्तान पहुंच गई। ये मुहब्बत दी अलामत है, ये प्यार दियां गल्लां ने जे मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू अम्मा जान नाल बड़ी मुहब्बत है ते अम्मा जान नू मेरे नबी नाल बहुत प्यार है, बड़ी मुहब्बत है। और इस मुहब्बत दी दलील वेखनी जे ते इथों वेखो अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अम्मा जी दे नाल बैठ के खाना खांदे। इन्हां दुआ मियां बीवी च प्यार किन्ना है, मुहब्बत किन्नी है, ते जरा अंदाजा करना इन्हां दे दरमियान मुहब्बत किन्नी है, इन्हां दे दरमियान प्यार किन्ना है, और इन्हां दे दुश्मनां नू इन्हां दे नाल नफरत किन्नी है, और इन्हां दा बुग़्ज़ किन्ना को उन्हां ज़ालिमां दे सीने दे अंदर है। दुआ करो अल्लाह जेड़े सीने च अम्मा आयशा दा बुग़्ज़ है रब उस सीने नू तबाह ते बर्बाद फरमा छड़े। वेखो सुनो किन्ना को प्यार है इन्हां दा, किन्नी को मुहब्बत है। मेरे नबी नू अम्मा जी आयशा नाल किन्ना प्यार है, अम्मा जी आयशा नू मेरे नबी नाल किन्नी मुहब्बत है। सियासता दे अंदर रवायत मौजूद है, सुनन नसाई दे अंदर, सुनन अबी दाऊद दे अंदर, मिशकातुल मसाबी दे अंदर और दीगर कुतब दे अंदर ये रवायात मौजूद ने। किताबुत तहारत दे अंदर ये रवायत जनाब तरतीब नाल आउंदियां ने। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मुतल्लक अम्मा जान खुद ही बयान फरमांदियां ने, नाले ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी मुहब्बत दा इजहार कर दिता, नाले उम्मत दियां बीबियां ते बंदियां नूं मसला समझा दिता। मसला की समझाया ते मुहब्बत दा इजहार किवें कीता। एक बीबी आई आके आंदी है अम्मा जी असी तुहाडे कोलों मसला पुछण वास्ते आईयां वां, इह पुछो की मसला पुछना चाहंदी आओ। जिदों सानू अयाम आ जांदे ने, असी जिदों अयाम दी हालत विच हुन्नियां वां, हैज़ दे दिनां विच जिदों असी हुन्नियां वां ते साडे नाल खामद किन्ना को साडे नाल ताल्लुक कायम कर सकदे ने, किन्ना को साडे नेड़े आ सकदे ने, साडे खामद साडे नाल किन्ना को करीब आ सकदे ने। फरमान लगियां तू ये गल पुछीए ते लै मैं तेनू अपने नबी दी सीरत सुना दियां, मैं अपनी जिंदगी दे तेनू दिन सुना दियां। जी दसो फरमांदियां ने मैं हैज़ दी हालत दे अंदर हुन्नी सा, मैं अयाम दे अंदर हुन्नी सा ते मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैनू अपने नाल बिठा के खाना खिलांदे, मैनू अपने नाल बिठा के की कर दे खाना खिलांदे। ते फरमांदियां ने इत्थे ही बस नहीं, मैं प्याले नू मुंह ला के पानी पींदी ते प्याला मैं रख दी, मेरे पैगंबर अलैहिस्सलाम प्याला उठा लेंदे, तलाश कर दे मैं किथे मुंह लगा के पानी पीता है। जिथे मैं मुंह लगा के पानी पीता हुंदा मेरे नबी उत्थे ही मुंह लगा के पानी पींदे। मैं बोटी खा के हड्डी रख देंदी, मेरे नबी हड्डी नू उठा लेंदे। जिथे मैं मुंह लगा के हड्डी नू चूसिया
پیا ہوندا میرے نبی اوتھے ہی منہ لگا کے ہڈی نو چوس دے میں کھانا کھاندی تے میں جیڑا برتن استعمال کر دی میرے نبی بھی وہی برتن استعمال کر دے جتھے میں منہ لگا کے کھادا پیتا ہوندا اوتھے ہی میرے نبی منہ لگا کے کھانا کھاندے تے پانی نوش فرماندے اے ساڈے ہاں تے اے جھوٹ ہی نہیں نہ مکدا او جی میں فلانے دا جھوٹا نہیں کھانا تے میں فلانے دا جھوٹا نہیں کھانا اے اسمانوں ڈگے اے کسے دا جھوٹا نہ اے ماں دا جھوٹا کھا سکدا ہے نہ پیو دا جھوٹا کھا سکدا ہے نہ بیوی دا جھوٹا کھا سکدا ہے نہ اولاد دا جھوٹا کھا سکدا ہے ایڈا اے جناب ستا پانیاں دا توتا ہے پر ایتل ویکھو میرے پاک پیغمبر علیہ السلام دی کیفیت کی ہے اپنیاں بیویاں نال محبت کنی ہوئے اپنیاں بیویاں نال پیار کنا ہوئے اور خصوصاً اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا نال محبت دا اظہار کیے جتھے منہ لگا کے اما عائشہ نے پانی پیتا ہے اوتھے ہی میرے نبی منہ لگا کے پانی پیندے نے اور جتھے منہ لگا کے ہڈی نو اما عائشہ نے چوسے اوتھے ہی منہ لگا کے میرے مصطفیٰ ہڈی نو چوستے ہیں اے کیے اے محبت نہیں اے پیار نہیں آج کوئی اس طرح اگر کرے اول دے کر دے کوئی نہیں آج دے پانڈے وکھرے وکھرے تھالیاں وکھریاں کولیاں وکھریاں گلاس وکھرے تے جناب بالکل دور دور ہے جی نیڑے بھی نہیں بہنا اے میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت ہے اللہ دے نبی دا اپنی بیوی نال پیار ہے رب دے پیغمبر دا اپنی بیوی نال اینا محبت ہے تے اتلو اما جان نو بھی میرے نبی نال بڑی محبت ہے بڑا پیار ہے ایک سفر وچ میرے نبی دو بیویاں نو نال لے گئے حضرت حفصہ تے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہما انہاں دوواں نو میرے نبی نال لے گئے تے ایک اونٹ دے اوتے انہاں دا ہودج سمجھدے ہو نا او جیڑا اونٹ دے اوتے بیویاں دے بہن واسطے او ایک خانہ جہا بنایا جاندا ہے جدی پرانے دور دیاں گلاں اج کل تے خانے دی لوڑ ہی کوئی نہیں اج کل تے جناب زلفاں کھلار کے بیویاں بیندیاں نے سواریاں دے اوتے اے اس ویلے دی گل ہے جدوں کو پردے دے اوتے بیبیاں عمل کردیاں سن اے ہودج اونوں آکھیا جاندا ہے سواری دے اوتے بنایا جاندا ہے او دے اندر عورت نو بٹھایا جاندا ہے ایک ہودج دے اندر حضرت عائشہ نے ایک ہودج دے اندر حضرت حفصہ نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سفر کردے اپنی سواری اما جی عائشہ دی سواری دے نال لگا لیندے تے اما جی عائشہ دے نال گفتگو کردے رہندے گلاں باتاں کردے رہندے تے ایک مقام تے پڑاؤ کیتا تے حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا آکھن لگیاں عائشہ انج کرنا سواری وٹا لینی ہاں میری سواری تے تو آ جا تیری سواری تے میں چلی جانی ہاں گل سمجھ نہ پائیاں تے اپنی سواری وٹا لئی اور نبی پاک نوں تے اسی کے دے وچ عائشہ ہی ہے تے نبی علیہ الصلوۃ والسلام اپنی سواری قریب کیتی تے جدوں سلام لئی اگوں حضرت حفصہ نے جواب دیتا تے میرے پیغمبر نے یہ نہیں کیتا کہ اتھوں اپنا رخ موڑ لیا نہیں وہ بھی تے بیوی سی میرے نبی او دے نال بھی گل بات کر دے رہے لیکن اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا دی محبت دا اے عالم ہے پیار دا اے عالم ہے اگے جا کے جدوں پڑاؤ کیتا نا کہ ایک مقام تے اپنے ہودج دے وچوں اونٹ بٹھا دیتا گیا اپنے ہودج دے وچوں اپنے پیر باہر کڈ کے تے گھائے تھلے تے او دے وچ رکھ دیندیاں نے تے آندیاں نے عرشا مالیا او تے تیرے نبی نے انہاں نوں تے میں کچھ کہہ ہی نہیں سکدی انج کرنا کوئی سپ ٹھواں بھیج مینوں ڈنگے تے میں ماری جاواں اے محبت دی گل ہے پیار دی بات ہے کہ میرے مصطفیٰ دی جدائی لمحہ بھر بھی اما جان برداشت نہیں کر سکیاں جے نبی پاک نو اینا پیار ہے تے اما جان نو بھی میرے نبی نال بڑی محبت ہے اور کتنی کو محبت ہے کتنا کو پیار ہے ایک واقعہ تفاسیر دے وچ لکھے ہے احادیث وچ آوندا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا واقعہ تخییر انہوں آکھیا جاندا ہے میں انشاءاللہ سناواں گا اس واقعے دے اندر اللہ نے اختیار دیتا سونیا تسی اپنیاں بیویاں نو آکھو جیڑیاں مال و دولت لینا چاندیاں نے او مال و دولت
انہاں نو اسی دیاں گے پر نبی دی رفاقت نہیں ملے گی، نبی کو جدا ہونا پوے گا۔ تے جے نبی دی رفاقت لینا چاندیاں نے تے دنیا دے مال و دولت تو دستبردار ہونا پوے گا۔ تے میرے نبی سب تو پہلا اے آیتاں لے کے آئے اما جی عائشہ دے گھر دے اندر، کدے گھر وچ آئے؟ اما جی عائشہ دے گھر دے اندر، تے آ کے آیتاں سنائیاں تے آپ فرماندے نے عائشہ فیصلہ سوچ سمجھ کے کریں، اپنی ماں باپ نال مشورہ کر لئی پھر مینوں جواب دئی۔ تے اما جان فرماندیاں کی نے سونیا مسئلہ میرا ہے تے مشورہ میں ماں پیو نال کیوں کراں، میں ایتھے ہی تانوں اپنا فیصلہ سنانا چاہنی ہاں۔ فرمایا عائشہ کیڑا فیصلہ تیرا؟ فرمان لگیاں سونیا مینوں دنیا نہیں چاہیے، مینوں اللہ دا رسول چاہیے۔ دنیا ٹھکرا دیتی، حالانکہ گھر دے اندر فاقے نے، کئی دن کھانا کھان نو نہیں ملدا، گھر وچ چولہا نہیں جلدا، کھجور بعض اوقات ملدی ہے کھان نو، بعض اوقات وہ بھی نہیں ملدی، گھٹ پانی دا کدی نصیب ہوندا ہے کدی وہ بھی پین نو نہیں ملدا، کئی دن گھراں دے اندر میرے نبی دے گھراں وچ فاقے گزرتے نے، کھان پین کچھ نہیں، اس دے باوجود فقر بھی ہے، فاقہ بھی ہے، غربت بھی ہے، تنگ دستی بھی ہے، بھوک بھی ہے، پر آکھیا سونیا دنیا نہیں چاہیے، مینوں اللہ تے اللہ دا رسول چاہیے۔ اے محبت ہے، اے پیار ہے اما دی عائشہ صدیقہ دا اللہ دے پیغمبر جناب محمد رسول اللہ اچھی کہو صلی اللہ ہو۔ کنیاں چار کی پہ گئی ہیں تسی تے گسل ہی گئے ہو، محمد صلی اللہ علیہ وسلم۔ ایڈے ٹھنڈے نہ ہویا کرو، اللہ تو ایمان دی حرارت نصیب فرما دے، اللہ ایمان دی گرمی تو آڑے اندر پیدا فرما دے۔ سنو کنہ کو پیار میرے پیغمبر علیہ السلام نو ہے اور کنی کو محبت میری ماں عائشہ صدیقہ نو میرے مصطفیٰ علیہ السلام دے نالے۔ تو ہاں احادیث چند ایک سماعت فرمائیاں نے، آؤ میں بات اکے بڑھاواں۔ اما جی عائشہ دیاں برکات کنیاں کونے، برکتاں کنیاں کونے، آؤ سنو حدیث میں چاہندہ ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک سفر دے اندر نے، اللہ دے نبی علیہ السلام نے اس سفر وچ اما جی عائشہ نو اپنے نال رکھے ہے۔ سفر تو واپس آ رہے نے، رستے تے اندر ایک جگہ تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے پڑاؤ کیتا ہے تے اما جی عائشہ صدیقہ جویں بیبییاں دی عادت ہوندی ہے نا، اپنے کول شے نہ ہوے آنڈ گوانڈ تو لے کے استعمال کر لیندیاں نے، ہیں جی ہن نبی پاک نال سفر تے جانا سی تے اما جان نے اپنی بہن کولوں ہار سونے دا لیا کہ میں پا کے جانا۔ بیبیاں نو زیورات نال محبت ہوندی ہے، پیار ہوندا ہے تے اے ایک ہار گلے وچ پان والا اپنی بہن کولوں ادارا لے لیا کہ میں سفر دے جانا ہے تے مینوں دے، واپس آ کے تینوں واپس کر دیاں گی۔ گل وچ ہار پایا تے میرے نبی دے نال گئیاں نے، واپسی تے اوندیاں ایک جگہ تے پڑاؤ کیتا، رب دیاں قدرتاں ہار گم گیا۔ ہار بولو سارے بولو ہار۔ تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو پچھلے ہاتھ لگے سن، اور جڑا پہلا واقعہ پیش آیا سی جدو تہمت لگی اما جی عائشہ دے اوپر تے ڈریاں سن، فوراً آپ ہی لبن دی بجائے نبی پاک نو دس دیتا سونیا میرا ہار گم گیا ہے، اللہ دے نبی میرا ہار گواچ گیا ہے، تلاش کر دیو، میں ادارہ لے کے آئی سا تے میں جا کے تے واپس کرنا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے صحابہ نو حکم دیتا عائشہ دا ہار گواچ گیا، تلاش کرو۔ اور میں تو آڈے کول پوچھنا چاہنا، میرے پیغمبر موجود سن، ابو بکر موجود سن، عمر فاروق موجود سن، عثمان موجود سن، علی المرتضی موجود سن، میرے نبی دے صحابہ موجود سن، تے صحابہ نالوں ود کے کو ولی اللہ ہے؟ دسو صحابہ نالوں ود کے کو ولی اللہ ہے؟ اوے ایس دنیا دے سارے ولی اللہ کٹھے کر کے میں صحابہ دی قدمہ دی خاک دے اتے قربان کر دیا، سارے جہان دے ولی میرے نبی دے ایک صحابی دی قدمہ دی خاک دا مقابلہ بھی کر سکتے
نہیں کر سکتے۔ تے ایتھے تے عقیدہ لوکاں دا پایا جاندا ہے نا ولی سب کچھ جاندے نے، ولیاں دے 14 طبق روشن نے، ولی اگلیاں پچھلیاں ساریاں باتاں جاندے نے۔ اے تے ولیاں دے متعلق تو آنا ہے تے اے تے ویکھنا میرے نبی دے صحابہ ولیاں دے پیو ولیاں دے باپ انہاں نالوں ود کے ولی کیڑا ہو سکدا ہے؟ پھر اس تو بعد علی موجود نے، اور جنوں مولا کہندے ہو نا میرے نبی نے بھی آکھیا مولا ہیں جی، علی مولا بھی موجود نے، میرے نبی دا دماد عثمان بھی موجود ہے، حضرت عمر بھی موجود نے، حضرت ابو بکر بھی موجود نے، سارے موجود نے، اور میرے مصطفیٰ بھی موجود نے۔ تے سارے کی کردے نے پہ؟ بولو بولو کی کردے نے پہ؟ ہار لب دینے پہ۔ کسے نو علم غیب آیا؟ معاف رکھنا میرا یہ موضوع نہیں، پر گل وچ آ گئی ہے، کیوں نہ سمجھاواں میں سو امت دی اصلاح کیوں نہ کرا؟ رب نے مینوں پوچھنا ہے تینوں موقع ملیا تو دس گل کیوں نہیں دسی؟ لوگو میرے نبی نو علم غیب نہیں، جے ہوندا تے ہار نہ تلاش کرواندے۔ ابو بکر نو علم غیب نہیں، عمر نو علم غیب نہیں، عثمان نو علم غیب نہیں، علی مولا نو علم غیب نہیں، میرے نبی دے صحابہ نو علم غیب نہیں، اور جدو صحابہ نو علم غیب نہیں، مصطفیٰ نو علم غیب نہیں، تے آج تک کوئی ولی پیر بھی بولو علم غیب رکھ سکدا؟ جیڑا کہندا جھوٹ بولدا ہے، غلط عقیدہ اور نظریہ ہے۔ سچی بات ہوے جیڑی بات رب دے قرآن نے آکھی اور آمنہ دے لال دے فرمان نے آکھی۔ ہار پہ لب دے نے، ہار نہیں لبا، ہار بولو ہار نہیں لبا۔ ساری کائنات دا سردار بھی موجود ہے، وحیاں اتارا جدے تے اتر دیاں نے، وہ نبی بھی موجود ہے، ہار نہیں لبا۔ سارے صحابہ بھی کوشش کر بیٹھے، ہار نہیں لبا۔ تے اتلوں فجر دی نماز دا ٹائم ہو گیا، لوکاں آکھے ابو بکر آ تیری دھی نے چنگا سیاپا پایا ہے، انہیں ہار گوا لیا تے نماز دا ٹائم ہو گیا، پانی موجود کوئی نہیں، وضو کاج نال کران گے تے نماز کیویں پڑھاں گے؟ سیدنا ابو بکر صدیق کہو رضی اللہ، غصہ آیا تے اللہ دے نبی دے حجرے وچ تشریف لے آئے، اما جی عائشہ دے حجرے وچ آئے تے ویکھیا اما جان بیٹھیاں نے، تے نبی پاک نے اپنا سر اما جی دی گود وچ رکھیا تے میرے مصطفیٰ آرام فرما رہے ہیں۔ تے ابو بکر نے آ کے اما جی فرماندیاں نے میری وکھیاں چ حجا ماریاں، درد مینوں بڑی ہوئی، اکھاں میریاں چتھرو آ گئے، پر میں ہلی نہ، جے ہلی تے مصطفیٰ جاگ جان گے۔ ہے کہ نہیں؟ میرے نبی دا خیال، میرے نبی نال محبت، میرے نبی نال پیار۔ تے اللہ دے نبی علیہ السلام ستے سن تے حضرت ابو بکر جو مینوں آکھنا سی کہہ کے ٹر گئے۔ مینوں آکھیا تو چنگا سیاپا پایا، برا بھلا مینوں آ گیا کہ تو جویں باپ اپنے بچیاں نوں آندے نے کہ تو سارے نوں روک دیتا ہے، نماز دا ٹائم ہو گیا، پانی موجود نہیں، وضو کد نال کران گے؟ تے فرماندیاں نے اتلو میرے پیغمبر علیہ السلام اٹھ گئے تے آپ تے وحی دا نزول شروع ہو گیا۔ تے جدو وحی ختم ہوئی آپ نے صحابی نو بلایا، فرمایا لشکر وچ اعلان کر دیو رب نے آکھیا پانی موجود نہیں، دو ہاتھ زمین تے مار کے منہ تے مال لو، نماز پڑھ لو، رب قبول فرما لے گا۔ تیمم دا مسئلہ نازل ہو گیا، وَإِن كُنتُم مَّرْضَىٰ أَوْ عَلَىٰ سَفَرٍ أَوْ جَاءَ أَحَدٌ مِّنكُم مِّنَ الْغَائِطِ أَوْ لَامَسْتُمُ النِّسَاءَ فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا وَامْسَحُوا بِوُجُوهِكُمْ وَأَيْدِيكُمْ إِنَّ اللَّهَ كَانَ عَفُوًّا غَفُورًا۔
اللہ نے آیتاں اتار دتیاں سونیا مسئلہ تیری بیوی دا بنے ہے، ہار تیری بیوی دا کم ہویا ہے، پر میں اس مسئلے نو بھی امت دی واسطے آسانیاں پیدا کرن دا ذریعہ بنا دیتا ہے۔ میں آیتاں اتار دتیاں نے، اج تو بعد جدوں بھی تسی کسے جگہ تے بھی موجود ہوو، اگر پانی نہ ملے تیمم کر کے تے نماز پڑھ لیا کرو، میں رب تواڈیاں نمازاں قبول فرما لواں گا۔ حضرت میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اعلان کروا دیتے نے، تے ایک صحابی آ کے حضرت ابو بکر نو آندا ہے، بلکہ اما جی عائشہ دے خیمے دے کول آ کے آندا ہے، اے آل ابو بکر اے تواڈا کوئی پہلا اسلام تے احسان نہیں، تواڈی وجہ تو اللہ نے تو پہلا بھی اسلام وچ بڑیاں آسانیاں پیدا فرمائیاں نے۔ اے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، ہار اما عائشہ دا گم ہویا، رب نے تیمم دی آیتاں اتار دتیاں، اور جیڑا اما عائشہ دی عظمت نو نہیں مندا اس ظالم نو رک جانا چاہیے، اور تیمم نہ کرے، اور تیمم نہ کرے۔ ہن ایک اور گل سمجھیا جے، نماز پڑھی، تیمم کیتا، صحابہ نے سارا نماز پڑھی، نماز پڑھ کے اللہ دے نبی فرماندے نے ہار نہیں لبا، سونیا نہیں لبا، فرمایا چلو چھڈو سواریاں اٹھاؤ چلیے، جدو اما جی عائشہ والا اونٹ اٹھایا تے تھلے ہار نکل آیا۔ اور میں پوچھنا او ہار میل تے پیا سی، ادھا میل تے پیا سی، 1 کلومیٹر دے فاصلے تے سی۔ آ خیمہ مصطفیٰ دا تے آ اونٹ بیٹھا ہے، اونٹ دے تھلے ہار، ساریاں تھاواں لبوا چھڑیاں میرے مصطفیٰ نے، تے مگروں ہار کتھوں نکل آیا؟ تے پھر کیوں آندے ہو اللہ دے نبی علم غیب جانتے ہیں؟ جے علم غیب جانتے ہوندے تے آپ نو پتہ نہ ہوندا اونٹ دے تھلے ہار پہ ہے؟ علم غیب صرف فرش والا جاندا ہے، او دسے تے مصطفیٰ نو آسمانہ دیاں بھی خبراں ہو جاندیاں نے، او نہ دسے تے پیر دے تھلے کیے اے دا بھی پتہ نہیں لگتا۔ ہے عقیدہ جڑا قرآن نے دیتا، اللہ تینو قرآن سمجھن دی توفیق عطا فرمائے، اللہ مصطفیٰ دا فرمان سمجھن دی توفیق عطا فرمائے۔ اب ایک اما جی عائشہ دیاں برکتاں کی نے، تیمم دا مسئلہ آیا تے اما جی دی وجہ تو آیا، آؤ اگے سناواں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سن 5 ہجری دے اندر غزوہ بنی المصطلق دے اندر تشریف لے گئے، تے میرے پاک پیغمبر نال اما جان عائشہ صدیقہ بھی نے، تے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام اوتھوں واپس پے آندے نے۔ میں پہلا دس دیاں اوتھے منافقاں نال گڑبڑ ہو گئی، منافقاں نے اوتھے کوئی معاملہ خراب کیتا، تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آپ علیہ السلام نو شکایت ہوئی، اور آپ علیہ الصلوۃ والسلام نے انہاں دے متعلق کوئی معاملات کیتے، کوئی گل بات کیتی، تے منافقاں نو اس بات دی بڑی تکلیف ہوئی کہ ساڈی اس جیڑی اسلام دشمنی ہے اے دا نبی پاک نو کیوں پتہ لگا ہے، نبی پاک نو شکایت کیوں کیتی گئی ہے۔ ہن اے اس انتظار وچ نے سانو موقع ملے اسی انہاں صحابہ نو بدنام کریے، نبی پاک نو معاذ اللہ بدنام کریے، الیاذ باللہ نعوذ باللہ، اللہ انہاں منافقاں نو تباہ و برباد فرما دے۔ جنہ میری ماں عائشہ تے تہمت لگائی، رب انہاں ظالماں نو جہنم دے سب تو نچلے گڑے وچ سٹ دے، اور جیڑے اج بھی اما عائشہ دے اوتے بکواس کردے نے، اللہ انہاں نو جہنم دا سب تو نچلے طبقے دے اندر اللہ انہاں نو داخل فرما دے۔ اچھی کہو آمین۔ اور کون اما جی عائشہ صدیقہ؟ اللہ دے پاک پیغمبر سن 5 ہجری دے اندر واپس آ رہے ہیں، رستے دے اندر ایک جگہ تے پڑاؤ کیتا، اما جان عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا قضائے حاجت واسطے اپنے حوض وچوں نکل کے پراں جھاڑیاں دے اندر چلیاں جاندیاں نے، تے جھاڑیاں دے اندر جا کے قضائے حاجت کر کے جدوں واپس آئیاں تے انج ہاتھ گلے دے اندر ماریا تے ویکھیا کہ جیڑا ہار میں ادارا لے کے آئی سا،
جیڑا میں بہن کو لے کے آئی سا وہ تے ہار کدھرے گر گیا ہے، ہار لبن واسطے اے واپس اوتھے ہی چلیاں جاندیاں نے جتھے قضائے حاجت جا کے کیتی سی اوتھے چلیاں جاندیاں نے کہ میں ہار تلاش کر لواں، لبدیاں وقت لگ گیا، ہار لب کے جدوں واپس آئیاں تے ویکھیا کی ہے نہ اوتھے قافلہ نہ میرے مصطفیٰ نے نہ ہی اوتھے صحابہ نے نہ ہی میری سواری ہے۔ اما جی فرماندیاں نے چونکہ نو عمری سی اور جسم میرا دبلا پتلا سی، کھان نو کدی کوئی چوکھا لبا نہیں سی، کوئی کھجور پانی لبدا سی، اس واسطے وزن ہی کوئی نہیں سی۔ ہودج وچ بیٹھیاں کہ نہیں بیٹھی چکن والیاں نو محسوس نہیں سی ہوندا، وزن ہی کوئی نہیں سی۔ انہاں ہودج سواری تے رکھیا تے پردے دیاں آیتاں نازل ہو چکیاں سن، پردہ چک کے انہاں ویکھیا ہی نہیں تے ہودج اتے رکھیا تے سواری نو چلایا تے لے گئے تے میرے پاک پیغمبر علیہ السلام نو بھی نہیں علم، میرے نبی نو بھی کہ میری بیوی ہودج وچ موجود۔ اچھا جے میرے نبی نو علم غیب سی تے پھر جان کے عائشہ نو پیچھے چھڑ گئے سن؟ جے میرے نبی سب جان دے سن تے پھر تے یہی مطلب نکلیا نا جان کے بیوی نو پیچھے چھڑ گئے تے آپ اگے لنگ گئے۔ میرے مصطفیٰ نو علم نہیں، قافلہ ٹر گیا۔ اما جی فرماندیاں نے میں سوچیا نبی پاک علیہ السلام سفر وچ گل بات کرتے نے جدوں میرے ہودج دے نیڑے آن گے پتہ لگے گا کہ میری بیوی دے وچ موجود نہیں تے آپ ضرور پیچھے میرا پتہ کرنے واسطے آن گے۔ ایک درخت دے نال ٹیک لگا کے بہ جاندیاں نے تے منہ تے کپڑا لے لیا، پردے دیاں آیتاں نازل ہو چکیاں سن، منہ تے کپڑا لے لیا تے فرماندیاں نے میں اوتھے ٹیک لگا کے بہ گئی تے میرے پیغمبر علیہ السلام نے ایک صحابی دی ڈیوٹی لائی ہے، صفوان بن معطل، کہو رضی اللہ تعالیٰ عنہ، تو پیچھے پیچھے آئی قافلے والے دی جیڑی کوئی چیز گری پڑی ملے انہوں اٹھا کے لے آمی تے لیا کے قافلے والے نو واپس کر چھڑی۔ اینا دی ڈیوٹی ہے وے یہ پیچھے پیچھے آ رہے ہیں۔ جدو اس مقام تے پہنچے تے ویکھیا اے تے کوئی بی بی درخت نال ٹیک لگا کے بیٹھی ہے تے جدو نیڑے آئے تے ویکھیا اے تے اما جان عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے، چونکہ پردے تو پہنا ویکھ چکے سن، جاندے سن، پہچاندے سن ماں جو سی انہاں دی، اس واسطے فوراً پہچان گئے تے اچھی ساری پڑھتے نے انا للہ و انا الیہ راجعون۔ اما جان فرماندیاں نے میری آنکھ کھل، میں بیٹھی بیٹھی سو گئی تے میری آنکھ کھل جاندی ہے تے صفوان نے اونٹنی بٹھا دی تھی، میں اتے سوار ہو گئی، نہ اونے مینوں کچھ پوچھیا نہ میں اودے نال کوئی گل کیتی، اونے مہار پھڑ کے اگے ٹرنا شروع کر دیتا، میں پیچھے سواری اتے آ رہی ہاں، چل دیاں اگے ایک جگہ تے میرے مصطفیٰ نے پھر پڑاؤ کیتا ہے، حضرت صفوان تے میں پیچھے پیچھے چل دے نبی پاک علیہ السلام تک پہنچ جانے ہاں تے اما جان فرماندیاں نے پھر جنہیں بہکنا سی وہ بہک گیا، جدا دماغ خراب ہونا سی وہ ہو گیا، جنہیں گمراہ ہونا سی وہ گمراہ ہو گیا۔ اے جدو منافقہ نے عبداللہ بن ابی ظالم منافق نے ویکھیا، اے دے یارہ نے ویکھیا عائشہ تے پیچھے صفوان دے نال آ رہی نے، انہاں ظالماں نے موقع نو غنیمت سمجھیا، انہاں ظالماں نے اما جانو تے تہمت لگا دی تھی، اے تے معاذ اللہ صفوان نال معاذ اللہ بری ہے، جان کے پیچھے رہی ہے، اے تے صفوان دے انہاں دے درمیان غلط قسم دا تعلق ہے، اے تہمت اما جان تھے اس وقت دے منافقہ لگائی، اج دا منافق بھی اے ہوئی بکواس کردا ہے، اج دا منافق بھی اے ہوئی پونکدا ہے، اور انشاءاللہ جتے عبداللہ بن ابی جائے گا اوتھے ہی اج دا اما عائشہ دے پونکن والا منافق بھی جائے گا، کہو انشاءاللہ۔ انہاں سارے منافقانو کافرانو رب جہنم دے اندر اکٹھیاں کرے گا۔ اما جان فرماندیاں نے میرا بھی دل صاف ہے، صفوان دا بھی دل صاف ہے، مسئلہ کوئی ہے ہی کوئی نہیں، اسی سفر کردے کردے مدینے جا جانے ہاں، مدینے دے اندر جدوں آئے انہاں ظالماں نے اوندیاں ہی مدینے چ مشہوریاں کر دتیاں، میرے متعلق غلط قسم دیاں خبراں پھیلا دتیاں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو بھی علم ہو جاندا
ہے آپ بھی پریشان نے. اما جان فرماندیاں نے رب دیاں قدرتاں جدوں کوئی معاملات بنن لگن تے ہیٹ اتے ہی بنتے جاندے نے. ایک میں پچھوں سفر دی تھکی ٹوٹی آئی, ایک میرے اتے تہمت لگان والی تہمت بھی لگا دیتی. اگو اتفاق دیاں گلاں میں گھر آئی تے بیمار ہو گئی, مینوں بخار چڑھ جاندا ہے, میں منجی دے اتے پہ جانی ہاں. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام گھر وچ اوندے تے جویں دی پہلی محبت دے پہلے پیار دا اظہار سی نا, اونج دی محبت دا اظہار کوئی نہیں, اونج دے پیار دا اظہار کوئی نہیں. اوندے نے تے حال پوچھ کے میرے نبی ٹر جاندے نے. فرماندیاں نے مینوں پتہ ہی کوئی نہیں سی, میں بھی یہی سمجھیا کہ آپ سفر تو آئے نے, حالات گمبھیر نے, ہو سکتا ہے کسی مسئلے کے اندر نبی پاک پریشان ہون. کوئی تھوڑے دن گزرے تے میں اپنے باپ دی خالہ ام مستاؤ دی کو نیت ہے او دے نال قضاء حاجت واسطے باہر جانی ہاں. رستے دے اندر مینوں ایک پتھر دے نال ٹھوکر لگ دی ہے, میں گرن لگ رہی ہاں تے اے بی بی آندی ہے تائشہ مستا. ایدہ معنی ہے مستا ہلاک ہو جائے, مستا تباہ ہو جائے, مستا برباد ہو جائے. اماں جی فرماندیاں نے میں آکھیا بی بی تیرا بیٹا بدری صحابی ہے, نبی پاک دا یار ہے, تو انہوں بددعاواں پئی دینی ہے تباہ ہو جائے برباد ہو جائے, کدے تو بددعاواں پئی دینی ہے. تے فرمان لگی او بی بی آندی ہے نہیں عائشہ تینوں پتہ نہیں کہ او بھی تیرے معاملے دے اندر مشغول ہے. میں کیا میرے معاملے دے اندر کیڑا میرا معاملہ, اے تینوں نہیں پتا. آکھن لگیاں نے مینوں تے کسے گل دا نہیں علم, اے تیرے تے اس طرح تہمتاں لگائیاں گئیاں نے, تینوں تے صفوان دے نال جوڑیا گیا ہے, تیرے اوتے اس طرح الزام تراشیاں ہوئیاں نے. اما جان فرماندیاں نے مینوں تے بھول ہی گیا میں کی کرن جا رہی ساں, میرے پیراں تھلوں زمین نکل گئی, میں گھر واپس آ جانی ہاں. میرا دن بھی روندیاں گزر رہا ہے, میریاں راتاں بھی روندیاں گزر رہیاں نے, تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بھی پریشان نے. او علم غیب دا دعویٰ کرنے والے ہو بے وقوف ہو, اگر میرے نبی نو علم غیب ہوندا میرے نبی کانوں پریشان رہندے. میرے نبی 40 دن پریشان رہے. کنے دن؟ 40 دن پریشان رہے. تے جنوں علم غیب ہوئے انہوں کی لوڑ ہے پریشان ہون دی, انہوں تے سارا کچھ پتہ ہے, 14 طبق روشن نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام گھر آندے حال پوچھ دے ٹر جاندے. فرمان لگیاں ایک دن میں آکھیا سونیا اگر اجازت دیو تے میں اپنی ماں دے گھر ٹر جانی ہاں. خیال ایسی اوتھے جاواں ماں پیو نال گل بات کرائے بنیا کی ہے میرے نال. تے مینوں اللہ دے نبی فرماندے نے ہاں عائشہ جا چلی جا ماں دے گھر ٹر جا. اللہ دے پاک پیغمبر نے اجازت دتیاں, میں ماں دے گھر آ گئی. تے جدوں میں آئی ماں بھی میری رو رہی ہے, میرا باپ صدیق بھی رو رہا ہے, مینوں تسلیاں دیندے نے, مینوں تشفیاں دیندے نے. پتر پریشان نہ ہو, جتھے انیاں بیویاں ہون انیاں سوکنا ہون اوتھے کوئی نہ کوئی مسئلہ بانی جاندا ہے, تو پریشان نہ ہو. باپ نو پتہ ہے میری بیٹی یہو جی نہیں, ماں نو پتہ ہے میری بیٹی یہو جی نہیں. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کدی کسے کولو مشورہ لیندے نے, کدی کسے کولو مشورہ لیندے نے, کدی حضرت حسان کولو پوچھدے نے, کدی حضرت علی کولو مشورہ لیندے نے, کدی میرے نبی گھر دی لونڈی کولو پوچھدے نے دس تو عائشہ دے اندر کدی کوئی ایسی برائی تے نہیں ویکھی. لونڈی آندی اللہ دے نبی میں قسم اٹھا کے کہنی ہاں ایک گل میں ضرور ویکھی ہے, 9 عمری ہے آٹا گن کے رکھ کے سو جاندیاں نے, بکری آندی ہے تے آٹا کھا جاندی ہے. ادو ود کے میں عائشہ دے اندر کدی کوئی غلط حرکت ویکھی ہوئی نہیں, ادو ود کے میں عائشہ دے اندر کدی کوئی برائی ویکھی ہوئی نہیں. اے لونڈی گھر دی لونڈی گواہیاں پہ دیندی ہے, حتیٰ کہ میرے نبی نے اپنیاں دوجیاں بیویاں نو اما جی عائشہ دیاں سوکنا نو پوچھیا تسی دسو, انہاں بھی آکھیا سونیا اج تک اساں عائشہ دے اندر کوئی غلط بات نہیں ویکھی, اج تک کسی قسم دی غلط حرکت ویکھی ہوئی نہیں. اللہ دے نبی فیصلہ نہیں کر پا رہے, سمجھ نہیں ہوندی میں کی کراں. تے میرے نبی حضرت عمر نو فرماندے نے عمر تیرا کی مشورہ ہے دے معاملے دے اندر. تے عمر دے ہوے جدی زبان تے حق بولدا ہے, رب دا
قرآن عمر دی جناب زبان ہے، رب دا قرآن بن جاندا ہے۔ تے حضرت عمر فرماندے نے سونیا مینوں ایک گل دا جواب دیو کہ تہاڈا نکاح عائشہ دے نال تہاڈی مرضی نال ہویا یا کہ اللہ دی مرضی نال ہویا؟ فرمایا اے عمر اللہ دیاں مرضیاں سن، رب چاہندا سی کہ عائشہ میرے نکاح دے اندر آئے۔ فرمان لگے سونیا پھر میرا اعلان ہے وے سبحانک ھذا بہتان عظیم، اللہ پاک اے تہمت عائشہ تے عائشہ اس طرح دی ہو ہی نہیں سکتی، رب تواڈے لئی غلط عورت دا انتخاب نہیں کر سکتا، پر میرے نبی حالے بھی کوئی فیصلہ نہیں کر پا رہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تقریباً 40 دن گزر گئے نے، اللہ دے نبی نو کوئی سمجھ نہیں آندی کہ کی فیصلہ کرن، طلاق دے نہیں آ کہ رکھ لین، چھڈ دے نہیں آ کہ انہوں دوبارہ اپنے گھر لے آن۔ ایک دن میرے نبی اپنے یار غار ابو بکر دے دروازے تے جا دستک دیتی، دروازہ کھولیا گیا، اللہ دے نبی آ گئے نے، آپ علیہ السلام نو اندر بٹھایا گیا، اللہ دے نبی اسے چار پائی تے بہ گیا جدے تے اما جی عائشہ لیٹیاں نے، تے فرماندیاں نے میرا تے رو رو کے اتھرو بھی خشک ہو گئے سن، مینوں تے ہن اتھرو بھی نہیں سن آندے، دن رات میرا روندیاں گزردا ہے، نہ کھان دی ہوش، نہ پین دی ہوش، نہ پان دی ہوش۔ تے اللہ دے نبی آ کے میری چار پائی تے بہ جاندے نے، سلام کیتا، خطبہ پڑھیا، تے خطبہ پڑھ کے فرماندے نے عائشہ جے تیرے کولو غلطی ہو گئی میں گیا تے رولے پان والے بھراؤ ادرا سنیا جے صحیح بخاری دے اندر سارا واقعہ موجود ہے۔ نبی پاک 40 دن تو بعد نبی پاک فرماندے نے عائشہ جے تیرے کولو کوئی غلطی ہو گئی ہے تے رب کولو معافی منگ لے، جے تیرے کولو کوئی غلطی ہو ہی گئی ہے تے رب کولو۔ کنے دن گزر گئے نے اس واقعے نو؟ 40 دن۔ تے حالے بھی نبی پاک کی فرما رہے ہیں جے تیرے کولو کوئی غلطی ہو گئی ہے تے اللہ کولو معافی منگ لے، اللہ معاف کر دے گا۔ اما جی فرماندیاں نے ایک گل سن کے تے جیڑا مینوں کوئی رون اتھرو آ رہے سن وہ بھی مک گئے، مینوں ہور غم لگا، غم تے غم کہ اینے دن گزر گئے نے حالے تک نبی پاک نو پتہ ہی نہیں لگا کہ میں معاذ اللہ اس طرح دی نہیں، میں گندی نہیں، میں ناپاک نہیں، میں غلط کردار دی نہیں۔ تے اللہ دے نبی نو میں ایک جواب دیتا، اللہ دے نبی فرماندیاں نے غم دی ایک کفیت ہے مینوں یعقوب نبی دا نام ہی نہ آوے، غم دے اندر مینوں یعقوب نبی دا نام ہی نہ آوے۔ میں کیا میرا معاملہ تے یوسف دے باپ والا ہے، انہوں نے جدو آ گیا نا او پترو یوسف لب کے لے آؤ تے پتر اگوں یعقوب نبی نو چڑک دینے ڈانٹ دینے یقین ہو دیاں گلاں تے نہیں کرتے تے آخرکار باپ نے کیا کیا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون، میں صبر کرنا وا اللہ کو مدد مانگنا۔ سونیا میرا بھی وہی حال ہے، جے میں آکھاں ہاں میں برائی کیتی ہے تساں فوراً من لینا تے جے میں آکھاں نہیں کیتی تساں نہیں مننا تے میں تے معاملہ رب دے سٹ دیتا ہے، اللہ ہی میری مدد کرے گا۔ فرماندیاں نے اینی گل کر کے نا میں پاسا پلٹ کے دوبارہ لیٹ گئی تے تھوڑی دیر گزری میرے نبی دی گردن جھکنی شروع ہو گئی، آپ علیہ السلام دا چہرہ نیچے آ جاندا ہے، یہ علامت ہے کہ میرے پیغمبر تے وحی دا نزول شروع ہو گیا ہے۔ تے فرماندیاں نے میرے دل وچ خیال آیا کہ ہن نبی پاک تے وحی آ رہی ہے، ضرور اللہ میرے متعلق اپنے نبی نو دسے گا، لیکن اے تے میں سوچیا ہی نہیں سی کہ میرے بارے قرآن بھی اتر سکتا ہے۔ تے تھوڑی دیر گزری نبی پاک نے اپنا چہرہ مبارک اٹھایا، آپ دی پیشانی ہوتے پسینے دے قطرے چمک رہنے، آپ فرماندے نے عائشہ مبارک ہوئے رب نے تیری بریت واسطے اپنا قرآن نازل فرما دیتا۔ مان دیے پتر اٹھ اپنے نبی دا شکریہ ادا کر۔ آکھن لگیاں نبی دا شکریہ کیوں ادا کراں، انہاں نوں تے میرے تے یقین ہی کوئی تے محبت دیاں گلاں انہاں نوں تے میرے تے یقین ہی کوئی نہیں سی، میں اس رب دا شکر ادا کرنی ہاں جس اللہ نے میری بریت وچ قرآن نازل فرما دیتا ہے۔ رب نے 18ویں پارے دی سورہ نور دے اندر 18 آیتاں ماجی عائشہ دی بریت وچ نازل فرما دیتیاں۔ کنی آیتاں؟ سارے بولو کنی آیتاں؟
اور قیامت تک قرآن دا ایک حرف بھی بدلیا نہیں جا سکتا انشاءاللہ تا قیامت جب تک ممبر و محراب رہن گے قرآن پڑھیا جاندہ رہے گا اما جی عائشہ صدیقہ دی طہارت اور پاکیزگی دے اعلان ہوندے رہیں گے رب نے 18 آیتاں اتار دیتیاں اور اللہ نے گل پتہ کتھے مکائی اللہ فرماندے نے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم سونے میں اعلان کر دیتا ہے میں تے قانون بنا دیتا ہے غلط بندیاں لئی غلط بیبیاں لئی غلط بندے پاکیزہ بندیاں لئی پاکیزہ بیبیاں لئی پاکیزہ بندے سونیا تیرے تو ود کے کائنات وچ پاک کوئی نہیں اس واسطے میں تواڈے لئی ساریاں بیویاں دا انتخاب کیتا تے پاک دا ہی انتخاب کیتا میرے نبی پاک میرے نبی دیاں ساریاں بیویاں بھی اما جی عائشہ صدیقہ بھی پاک اے واقعہ اما جی عائشہ نال پیش آیا رب نے قیامت تک واسطے تہمت اور الزام تراشی دے اصول تے قانون قرآن میں وضع فرما دیتے اور یاد اما عائشہ صدیقہ جنہ دی بریت جنہ دی پاکیزگی دا اعلان رب نے قرآن دے اندر فرما دیتا سخاوت اینی کوئے 70,000 رقم 70,000 انہاں دے کول نبی پاک دی وفات تو بعد دی گل ہے 70,000 دی رقم انہاں نو ملی تے شام پین تو پہلا فقیراں تے مسکیناں جو ساری تقسیم کر دیتے لبو ہاں کوئی ایڈا وڈا سخی اج دے دور دے اندر حضرت امیر معاویہ کہو رضی اللہ عنہ 1 لاکھ درہم بھیجیا خلیفۃ المسلمین سن امیر المومنین سن 1 لاکھ درہم بھیجیا اما جی عائشہ دے جناب واسطے کہ تسی انہوں اپنی ضروریات خرچ کر لو سویر دے ٹائم درم دی تھیلی پہنچی 1 لاکھ درم 1 لاکھ درم دا اج لاؤ ہاں صاحب کنے کروڑ روپیہ بند ہے 1 لاکھ درم بھیجیا سعید حدیث دے وچ موجود ہے سیرت دیاں کتاباں وچ لکھی ہے شام پین تو پہلا 1 لاکھ درم تقسیم کر دیتا کدے اندر فقیراں وچ مسکیناں وچ یتیماں وچ لوگاں تقسیم کر دیتا ایک دن نا مال آیا تے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ نے تقسیم کر دیا رہیاں تے شام پئی نا جدو پچھلا ٹائم ہویا دیگر کو دا ٹائم ہویا تے اپنا دوپٹہ اپنی چادر جھاڑ کے نا تے اتے لے لئی یعنی سارا مال خرچ کر چھڑے تے لونڈی آندی ہے روزہ رکھیا سجے کوئی تفتاری دا بھی سامان رکھ لینا سجے کہنے لگیاں تے پہلاں دسنا سی میں تے سارے ہی بن چھڑے ایک دن روزہ رکھیا مال آیا سارا ونڈ دیتا گھر دے وچ نا 2 روٹیاں پئیاں نے ایک آ گیا سوالی کہنے لگا کچھ دیو بھوک لگی لونڈی نو آکھیا 2 روٹیاں جڑیاں پئیاں نے اینو دے دے کہنے لگی تے پھر افطاری کدے نال کرو گے کہنے لگے تو اینو دے ہاں افطاری آئے گی تے ویکھی جائے گی اللہ مالک ہے تے او روٹیاں انہوں دے چھڑیاں کسے نے بعد وچ بکری دا پکیا سالن گفٹ کیتا تحفہ لیا فرمان لگیاں لا ویکھ تیریاں روٹیاں دے بدلے رب نے چنگا کھانا دیتا ہے کہ نہیں دیتا سخاوت کمال دی اور جو پڑھیا تے سنیا مصطفیٰ کو لو تے عمل کر کے بکھایا پردے دی حالت دے وے غلام تھی اینا دے کول تے غلام دے نال لکھ پڑھت ہو گئی کہ تسی میرے کو اینے پیسے لے لو تے میں نو آزاد کر دیو لکھ پڑھت ہو گئی تے غلام جدن آخری قسط دین واسطے آیا نا تے غلامہ کو مالکاں دا پردہ نہیں ہوندا پتہ جی مسئلے دا کہ نہیں غلام کو مالکاں دا پردہ نہیں ہوندا قرآن وچ لکھے ہے غلام اور ہوندا ہے آ جڑے گھر دے نوکر چاکر نے ہور نے میں تے تسی انہاں کولوں سمجھ لو غلام جڑا زر خرید ہوندا ہے او دے کولوں مالکاں دا پردہ نہیں ہوندا تے آیا تے آندا اما جی اے آخری قسط ہے میری جڑے میں پیسے تانوں دے رہا نا وہ دی آخری قسط ہے اے ہن تسی وصول کر لو تے اے تو بعد میں آزاد ہاں او بیان کردا ہے غلام آندا ہے اما جان نے میرے کولوں پیسے پھڑے تے پردہ اپنے چہرے دے اگے سٹ لیا آندا ہے او تو بعد ساری زندگی میں اما جی عائشہ دا چہرہ ویکھ ہی نہیں سکیا
ایتھے تے فتوے دیتے چہرے کا پردہ نہیں ہے، ہو رہا ہے کہا چہرے کا نہیں پردہ، چہرہ جائز ہے ننگا رکھنا، تو پھر کرنا کہا پردہ؟ اما جان نے پردہ سٹ لیا، غلام آندہ ایدو بعد میں کدی اما عائشہ دا چہرہ نہیں دیکھ سکیا۔ آج کتاب و سنت عمل اے اما جان سن ہجری دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر اللہ اکبر 17 تاریخ رمضان المبارک دی 17 تاریخ رات دا ٹائم ہے، طبیعت کو 2-4 دن خراب رہی، لوگ آمدے رہے پتہ لین کی حال ہے اما جان، اللہ دا شکر ہے، نماز پڑھی 17 تاریخ رمضان المبارک دی، وطر پڑھے، نماز مکمل پڑھ کے تے لیٹ گئیاں اور اللہ نو پیاریاں ہو گئیاں، انا للہ و انا الیہ راجعون۔ وصیت کی تھی اگر میں رات نو فوت ہو جا صبح دا انتظار نہ کیتا جائے، رات نو ہی سیدنا ابو ہریرہ کہو رضی اللہ تعالی عنہ نے جنازہ پڑھایا اور انہاں نو جنت البقیع دے اندر دفن کر دیتا گیا اور انہاں دے پانچیاں نے قبر وچ اتاریا۔ راوی بیان کر دے کہ اما جی عائشہ صدیقہ دا رات دے ٹائم جنازہ اٹھیا تے اینی کو خلقت سی، انج لگدا سی جویں ہو رہے ساری دنیا مدینے چی آ گئی ہے، رات دے ٹائم اینا کو رش سی، اما جان دا جنازہ ہویا اور جنت البقیع دفن کیتا گیا، انا للہ و انا الیہ راجعون۔ 66 سال دی عمر وچ انہاں نے وفات پائی اور اللہ نو پیاریاں ہو گئیاں۔ اما جی ام سلمہ نے اما جی عائشہ دا جنازہ دیکھ کے آکھیا عائشہ جنتی ہے، کنے آکھیا اما جی ام سلمہ نے حضرت عائشہ دا جنازہ دیکھ کے آکھیا کہ عائشہ جنتی ہے، جیدہ جنازہ پڑھنے واسطے نہیں دنیا پتہ نہیں کتھوں آ گئی ہے۔ اللہ ساڈی اس ماں تے اپنی رحمتی کروڑا برکھا نازل فرمائے۔ سبحان ربک رب العزت۔